پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے ناجائز قبضے دے خاتمے دے واسطے گزرے 77 سالاں تھیں جدوجہد کرنے والے کشمیری عوام کو انصاف تے لگاتار محروم رکھا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ 77 سالاں تھی بھارتی قبضے دی زد وچ ہیں۔ کشمیری عوام کو بھارت دی طرف تے امتیازی سلوک اور ناانصافیاں دا سامنا کرنا پے رہا ہے۔ بھارت کشمیری عوام دے ہر حق کو لٹائی دے نال پامال کر رہا ہے۔ کشمیری عوام ہر دیہڑے دی بنیاد دے اتے ظلم اور خونریزی دا مشاہدہ کر دے ہیں۔ کشمیری عوام کو حق خود ارادیت دینے تھی انکار دے وجہ تھی مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 34 سالاں تھی 96,285 کشمیری بھارتی دہشت گردی دی پینٹ چڑھے ہیں۔ لکھاں کشمیری بھارتی تشدد دی وجہ تھی معذور اور زخمی دے چور ہیں۔ 22,000 خواتین بیوہ جدکہ 1.25 لاکھ بچے یتیمی دی زندگی بسر کرنے دے اتے مجبور ہیں۔ 10,000 کشمیری گرفتار کرنے تھی بعد لاپتہ کیتے گئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے طول و عرض وچ ہزاراں گمنام قبراں بھارتی درندگی اور بربریت دی باندھی مثال ہیں۔ مودی حکومت سن کشمیری عوام دے اتے مظالم دے تمام ریکارڈ توڑ کے دین۔ کشمیری عوام دے واسطے بھارتی فوجی طاقت دے سامنے سر جھکانے دا کوئی بھی آپشن نہیں ہے، کیونکہ کشمیری عوام تاریخ دی لازوال اور عظیم قربانیاں دے رہے ہیں اور آج بھی نہ ختم ہونے والا ایک قربانیاں دا سلسلہ جاری ہے۔ بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت کو ختم کرنے دے واسطے اپنا کردار ادا کرنے دی ضرورت ہے۔ عالمی برادری دی خاموشی مودی حکومت دی حوصلہ افزائی دی وجہ بن رہی ہے کہ وہ منظم طریقے تھیں کشمیری عوام دے خلاف اپنی جہریت وچ مزید وعدہ کرے۔ دنیا بھر دے انصاف پسند لوگ مظلوم کشمیری عوام کو انصاف دالنے دے واسطے اگے آن۔ آج غزہ دے مظلوم مسلمانوں دی نسل کشی کرنے دے صہیونی اسرائیل کو عالمی عدالت انصاف پہ کھڑا کیتا گیا تو کل انشاءاللہ بھارت کو بھی اسی طرح عالمی عدالت انصاف دے کٹہرے وچ کھڑا ہونا ہو سی، کیونکہ بھارت اسرائیلی طرز عمل دے اتے عمل پہ رہا ہے، عوام دا قتل عام کر رہا ہے، انہاں دی زمیناں اور جائیداد و املاک دے اتے قبضہ کر کے مقبوضہ جموں کشمیر کو دوسرا فلسطین بنا رہا ہے۔